اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ جی دوستو، تے ایہہ اج ماشاءاللہ جی فیمیل کارگو کرن جا رہے ہاں جی۔ ایہہ تہاڈے سامنے بچے دودھ پی رہے۔ ایہہ فیمیل اسی اک نمبر والی کارگو کراؤنی ہے جی۔ اوہ پرلیاں دو فیمیلاں رہندیاں نیں، اوہ فار سیل ہیگیاں جی، ٹھیک ہے، اوہ اویلیبل ہے۔ تے ایہہ فیمیل جیہڑی اسی کارگو کرواؤن جا رہے ہاں جی، آفتاب بھائی دنیا پور توں جناب، ٹھیک آ، اوہناں نے ساڈے کولوں خریدی آ۔ ایہہ دودھ پلا رہے آں ماشاءاللہ، چیک کر لو کلر شلر۔ تے ایہہ جی اج اسی جا رہے آں ایہناں نوں کارگو کراؤن واسطے۔ جیہڑے کوئی دوست ویر نے لینا ہووے، ایہہ دو فیمیلاں اویلیبل نیں، ٹھیک ہے۔ تے جرمن شیفرڈ اور السیشن دا کراس آ ماشاءاللہ۔ کوالٹی تہاڈے سامنے ویکھ لو، بینڈ سلوپ ہر چیز تہاڈے سامنے آ، نظر آ رہی دوستاں ویراں نوں، کلر شلر، فیس وغیرہ۔ اور تقریباً کوئی 35، 36 دن دے بچے ہو گئے آ، کھاندے پیندے آ خود، صحت مند بچے آ۔ تے کوئی ایہناں دی ایکسٹرا کیئر کرن دی ضرورت وی نہیں ہیگی۔ تے جس وی دوست ویر نے لینے ہوئے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرو، انشاءاللہ تعالیٰ کارگو وی کروا دیاں گے۔ کلر وغیرہ ماشاءاللہ ہر چیز ساڈے سامنے نظر ہو رہی ہے جی، چیک کر سکدے ہو تسی ویڈیو دے وچ۔ تے ایہہ ہن بچیاں دودھ پی لیا جے، 5-10 منٹ کھلے چھڈنے آ تاکہ پیشاب وغیرہ کر لے، ریلیکس ہو جاوے۔ فیر ایہنوں لے کے جاواں گے رستے چوں، کیج لے کے پا کے تے انشاءاللہ تعالیٰ دنیا پور واسطے کارگو کراواں گے۔ اوہ وی تہانوں ویڈیو لے کے دکھاواں گے۔ ایہہ آفتاب بھائی نے ساڈے کولوں پرچیز کیتی ہے جی، دنیا پور توں نیں جناب، اوہناں نے سانوں پیمنٹ بھیج دتی، اسی ایہناں نوں اج کارگو کراؤن چلے آں جی۔ ایہہ چیک کر لو ماشاءاللہ بچے۔ تے اللہ ایہناں دی تندرستی رکھے۔ جیہڑا وی دوست ایہدے نال شوق پورا کرے گا، انشاءاللہ تعالیٰ اچھیاں چیزاں بنن گیاں مناسب قیمت دے وچ۔ تے باقی دو فیمیل، اک ایہہ فیمیل تے اک اوہ فیمیل رہندی ہے جناب، ٹھیک ہے۔ مناسب پرائس تہانوں مل جائے گی۔ نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرو، تہانوں کارگو وی کروا دیاں گے اور انشاءاللہ تعالیٰ چیز دی وی تسلی ہوئے گی۔ اک نویں شوقین واسطے بڑی اچھی چیز آ اوہدے شوق کرن لئی، اور ایج بڑی پرفیکٹ آ، کھاندے پیندے نسدے بھجدے بچے نیں، کوئی بالکل چھوٹے نہیں ہیگے جیہڑے سنبھالنے مشکل ہون۔ تے ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ بس ہن چلدے آں جی، باقی تہانوں کارگو دی ویڈیو اگے بس سٹینڈ چ پہنچ کے چیک کروانے آں جی۔ لو جی آفتاب بھائی، تہاڈے واسطے جناب آہ ویکھ لو فیمیل جیہڑی اسی آہ پا لئی پنجرے جناب، اک نمبر فیمیل۔ تے لے کے جا رہے آں جی لاری اڈے دی طرف۔ اللہ خیر کرے، تہانوں اج دنیا پور کارگو کراؤنی ہے جناب۔ ایہہ چیک کر لو، ٹھیک ہے۔ ایداں دے گرمیاں والے ہوندے سی، ایہہ سردیاں والے نیں، تاکہ بچیاں نوں ہوا نہ لگے۔ ٹھیک ہے جی، ہن لے کے جا رہے آں اڈے طرف۔ اللہ خیر کرے کہ دنیا پور کارگو کراؤنے آں فیر۔ تے ایہہ کتوری ماشاءاللہ جی حوالے کر دتی ہے بھائی دے، صحیح ہے جی۔ ہن میری وی گل سن لے، تسی تینوں زندہ دی کھڈ لئی آ۔ مر گیا ساڈا، مر گیا ساڈا۔ ہاں، ٹھیک ہے، اوہی کرن لگا جی۔ گواشا گڈی والیاں دا جی، ٹھیک ہے۔ ایہہ گڈی تے رکھاتا جے، گڈی the number وی جناب، ٹھیک ہے، 0366 42835، ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ تے ایہہ ایہناں دے حوالے کرتا جے تے کرایہ ایہناں دے دتا۔ دوستو، ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، سبسکرائب کر دیو۔ جیہڑا کہ دوست اپنے چینل تے نواں ہے جناب، فالو کر لے سانوں تاکہ اچھی اچھی ویڈیو تہانوں دیکھن تک پہنچ سکے۔ اللہ حافظ۔